مولا علی سرکار نے کئی بندیاں دے نام گن کے دسے نے جنہاں دی اس رات دے اندر بخشش نہیں ہوندی، او بخشش تو محروم ہوندے نے اس رات دے اندر۔ انہاں دے وچوں پہلا حضرت مولا علی نے فرمایا ما لم یکن عشارا، جنہاں دی اس رات نو بخشش نہیں ہوندی، اس رات نو جنہاں دی معافی نہیں ہوندی، اس رات نو مغفرت جنہاں دی نہیں ہوندی، اللہ دی رحمت جنہاں نو اپنے جناب آغوش رحمت دے اندر اپنی آغوش دے اندر جگہ نہیں دیندی، محروم جاندے نے۔ انہاں دے وچوں پہلا شخص عشارا، او حکمران جڑا ناجائز عشر وصول کردا ہے، شرع دے مطابق عشر نہیں، اپنی طرفوں عشر بنا کے لوکاں تو وصول کردا ہے۔ اور ساحرن یا جادوگر جڑا ہے اون دی بھی فرمایا اس رات نو بخشش نہیں ہوندی۔ اور شاعران یا بے حیائی دے شعر لکھن والا، جویں فلماں دے شعر لکھے جاندے نے، جناب عطا اللہ ملنگ دے شعر لکھے جاندے نے، ان دے شعر بے حیائی بے غیرتی دے شعر لکھن والا جڑا شاعر ہے، حضرت مولا علی مشکل کشا فرماوندے نے اس رات نو اون دی بخشش نہیں ہوندی، اس رات نو دی بخشش نہیں ہوندی جنہ چر توبہ نہ کرے، جنہ چر معافی توبہ نہ کرے۔ اللہ دیا بندے اگے ویکھو کاہنن یا نجومی جڑے جھوٹ بولدے نے، ایویں جناب جی لوکاں نو آکھنا ہے اینے فلاں دن نو بارش ہو جانی ہے، فلاں دن نو یہ ہو جانا ہے، فلاں دن نو وہ ہو جانا ہے، ستارے ٹکرا جان گے، دنیا تباہ ہو جائے گی۔ ان دیاں بکواساں کرن والے تے غیب دیاں گلاں کرن والے جڑے نجومی تے کاہن نے، فرمایا وہ بھی جنہ چر اس رات نو توبہ نہ کرے انہاں دی بخشش بھی نہیں جے ہوندی۔ او یا فرمایا او جڑا بادشاہ او چودھری جڑا بادشاہ دے تے لوکاں غریباں دے درمیان جناب جی ہاں جی جناب لین دین رکھدا ہے، تعلق رکھدا ہے، دوواں دے کام کراندا ہے نو جناب ادھر بادشاہاں نال ملدا ہے، بادشاہاں نال مل کے تے بندیاں دے کام کرا دتے، پھر اونوں آکھیا اتنے پیسے دے، پیسے لے کے تے جناب بادشاہ نو بھی پہنچائے، اپنی جیب بھی بھر لئی۔ یہو جہ چودھری دی معافی بھی اس رات نو نہیں ہوندی۔ او ہاں جے کم کردا ہے اللہ دی رضا دی خاطر کرے، وچ رشوت لے کے بادشاہاں تک بچاؤن والا، حکمراناں تک بچاؤن والا، ججاں تک بچاؤن والا، تھنداراں تک بچاؤن والا، پھر لوکاں دے کم کراؤن والا تے آپ بھی جیب بھرن والا، یہو جہ چودھری دی معافی اللہ دی بارگاہ وچ اس رات نو او دی محرومی تے حرام جائیے۔ جس طرح ایہو جہ محروم بندے بھی ویکھ لے خدا دیا بندیا اس مبارک رات نو جدن اللہ سونا جناب بن قبیلہ کلب دیاں پیڈاں تے بکریاں دے والا برابر مخلوق نو پیا بخشدا ہے، مگر یہو جہ بندے محروم پہ جاندے نے۔ اے میں نہیں کہہ رہا، میرے مولا علی مشکل کشا پہ فرماوندے نے۔ کون فرما رہے نے؟ مولا علی مشکل کشا فرما رہے ہیں جنہیں جناب جی ناراضگی دا اظہار کرنا ہوئے مولا علی نال کرے۔ میں تے صرف سپیکر بن کے سنا رہا، میں خدا وحدہ لا شریک دی قسم اپنی طرفوں لفظ نہیں جے بنا پیا تے نہ میں جناب جی اس حق دے اندر سولہ نے صحیح گل کرنی چاہیے جو حقیقت دے مبنی ہوئے۔ قربان جاواں اگے فرمایا او شرطی فرمایا اس رات نو جڑا بخشش تو محروم جاندہ ہے شرطی پولیس والا۔ ہن میں کی کراں انہاں نال دشمنی مولا علی نو ہے، میں کی کراں انہاں نال دشمنی اللہ تے اللہ دے رسول نو ہے، میں کی کراں میں اپنی طرفوں تھوڑی بنا کے بیٹھا۔ اوے بدبختو روو اپنی بدبختی دے ماتم کرو جنہ ہو سکدا جے۔ ویکھو تسی اس رات نو بھی محروم پیدا جاندے جے، بڑے بڑے پاپیاں نو رب سونے نے بخش دینا ہے، اج دی رات بخشنا ہے، مگر ویکھ یہو جے بندیاں نو نہیں بخشیا جا رہا۔ شرطیا شرطیاں نو نہیں بخشیا جاندہ۔ شرتے جڑے پھردے ہوندے نے پاویں عرب والے شرتے ہون پاویں پاکستان والے شرتے ہون، ہاں او شرتے جڑے نبی پاک سرکار دی شریعت دے تابع دار نے، نبی پاک دے قرآن دے غمخار نے، یہو جہاں نو خدا دی قسم مولا سونے نے ساریاں تو پہلو ہی بخش دینا ہے۔ کھلا دیا بندے ہو جا بیا فرمایا ٹیکس لین والا بادشاہ
ٹیکس لین والی گورنمنٹ دی معافی نہیں. جڑے لوکاں دے کول ٹیکس چولہا ٹیکس لین والے ہاں جی منجی ٹیکس لین والے جتی ٹیکس لین والے ہاں جی جناب بڈھی ٹیکس لین والے بڈھا ٹیکس لین والے یہو جہ ٹیکس جڑے لین والے حکمران ہون انہاں دی بھی اس رات نو معافی نہیں ہوندی. مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دا بیان ذی شان ہے اور صاحب قوتن او ارتبا یا تملے تے سرنگیاں وجاؤن والے انہاں بیلیاں دی بھی اس رات نو بخشش نہیں ہوندی. خدا دیا بندیا غور فرما میں اپنی طرفوں نہیں کہہ رہا. مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ سرکار فرما رہے ہیں انہاں تو علاوہ باقیاں دی بخشش ہوندی تے پتہ نہیں کنا کنا خوش نصیباں نو مولا نے معاف کرنا ہے. آ جا ذرا غور فرما توجہ نال بیٹھ. ہو سکتا ہے اس مولا دی بخشش دا قطرہ ہاں جی اج ساڈے سراں تے بھی پی جاوے. اساں پاپیاں نو بھی مولا معاف کر دے. خدا دی قسم کر کے آنا غور فرما لے. جناب والا مولا علی مشکل کشا دی روایت مبارکہ تینوں سنائیے. انہیں جناب دسیا کنا کنا دی معافی نہیں ہوندی باقیاں دی معافی ہوندی آ. اور جناب والا کی کچھ مولا علی سرکار کردے ہوندے سن. توجہ فرما جناب صراط مقدس نو کی مولا علی سرکار نے کیتا ہے کی جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار نے کیتا ہے. معلوم ہویا اس رات نو تہوار بنا کے دے اندر عبادت کرنا مسلماناں دا کم ہے. کنہ دا کم ہے؟ مسلماناں دا کم ہے. مسلماناں دے سرداراں دا کم ہے. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا کم ہے. قربان جائیے غور فرما. ہاں شوشیاں شرلیاں پٹا کے یہو آتش بازیاں کرنیاں اے کھتریاں دا کم ہے ہندوؤں دا کم ہے اے مسلماناں دا کم نہیں. مگر انہاں کماں دے کرن والیاں دی وجہ دے نال اس رات دے اعتراض نہیں ہو سکدا. اس رات نو ہندوؤں دا تہوار نہیں آکھیا جا سکدا.